فرمایا عزت سانو ملی ہے اللہ تے پاک محبوب دی تابے داری کدے نال؟ ہاں، نہ سائنس نال، نہ مکانہ نال، نہ بلڈنگاں نال، نہ دولت نال، نہ سرمایہ نال. خدا دی قسم ایک جنگ دے موقع تے صحابہ کرام دے دل وچ خیال آ گیا اج اسی بہتے ہاں جنگ ہار گئے. اللہ نے فرمایا اج بہتیاں دا خیال آن لگ پیا ہے. جنگے بدر نہیں یاد تمہیں؟ اج بہتیاں دے چکر چ پی گئے. جدن مسلمانوں دا بھروسہ کسرت یا اصلت ہوا ہے ہمیشہ ذلت ویکھیے. حضور دا وہ مجاہد جنوں مدینے دے تاجدار نے فرمایا سیف من سیوف اللہ، میرا خالد بن ولید اللہ کی تلواروں میں سے ایک تلوار ہے. اس خالد بن ولید نے جنگ دے دوران فرمایا جدوں لوگ عرض کیتی اج تھوڑے ہیں کافر بہتے نے، فرمایا چلے ہو تھوڑیاں بہتیاں نال جنگ نہیں جتیندی، جنگ اللہ دی مدد نال جتیندی ہے. انگریزی کھوتیاں نو کی پتا رسول اللہ دا دین قرآن کتنے پہ وسدا ہے. خدا دی قسم کر کے آنا توجہ نال سنی. رب سونے دی توحید نے اللہ سونا اسی واسطے حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا لوگوں سنو اسا ذلیل قوم سا سانو اللہ نے عزت دیتی محض اپنے دین احکام تے چلن دی برکت دے نال. فرمایا اگر اے بوا چھڈ کے کوئی اور بوا استعمال کریں گے عزت لبن دی خاطر تے قسم ہے اس ذات کی جس کے قبضے قدرت میں عمر کی جان ہے ہمیں ذلت تو مل سکتی ہے کبھی عزت نہیں مل سکتی. شرح مشکل والا سار امام تحاوی دی اٹھا کے دیکھ. ہاں جی نبی پاک دی بارگاہ میں صحابہ عرض کیتی یا رسول اللہ ادھر نال قبر دے وچوں کانا نکلیاں نے سونے چاندی دیاں. فرمایا چھڈ دیو انہاں تے کٹھے ہونے والے بدترین لوگ ہون گے. کی مطلب جیڑی فقیری زندگی گزار دے جے اندے سارا کچھ دے